سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے خطبہ سماعت فرمانے والی معززات مکرمات، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، معززات بہو بیٹیوں، اللہ تعالیٰ دی بارگاہ عالی اندر دعا ہے، التجا ہے، اللہ کریم میری اور تساں تمام خواتین و حضرات دی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ ساڈا حاضر ہونا، مل بیٹھنا، سننا سنانا اللہ تعالیٰ ساڈی ساریاں دی بخشش اور نجات دا ذریعہ بنائے۔ جس طرح آج جمعہ ادا کرنے واسطے اس مرکز زمزم اندر پتوں کی اندر جمع ہوئے ہیں، اللہ تعالیٰ 9 دسمبر 2022 دی حاضری قبول کر کے اسی طرح اللہ جنت الفردوس اندر بھی اللہ کٹھیاں فرمائے، نبی کریم علیہ السلام دے حوض کوثر تے اللہ کٹھیاں فرمائے، اور آپ سرکار دے خوشبودار ہتھاں چو اللہ حوض کوثر دا پانی نصیب فرمائے۔ تمام قسم دی حمد و ثنا، بڑائی، کبریائی، یکتائی، بادشاہی اور شہنشاہی اللہ تعالیٰ دی ذات نو سجدی ہے جو ساری کائنات دا خالق ہے، مالک ہے، رازق ہے، اکیلا پوری کائنات دا نظام چلانے والا ہے۔ بے شمار درود و سلام، انگنت لا تعداد، بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں، پیغمبر آخر الزمان، صاحب قرآن، رحمت للعالمین، سید الاولین والآخرین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے۔ حضرات، آج دے خطبہ جمعۃ المبارک اندر بڑے اہم فرض دا تذکرہ کرنا ہے۔ بڑی اہم عبادت، بلکہ افضل العبادات، تمام عبادات تو بڑی عبادت دا تذکرہ کرنا ہے۔ عجیب بات یہ ہے کہ اس عبادت اللہ تعالیٰ نے جتنا زور دیتا ہے، جتنا شد و مدلل اللہ نے بیان کیتا ہے، سینکڑے بار اس عبادت دا اللہ نے قرآن اندر تذکرہ کیتا ہے، مسلمان نے اتنا ہی زیادہ اس عمل اندر سستی دا مظاہرہ کیتا ہے۔ او عبادت کیڑی عبادت ہے؟ سب تو بڑی عبادت، افضل العبادات، اور نبی کریم علیہ السلام نے فرمایا قیامت والے دن سب تو پہلے جدا حساب ہونا ہے، اول ما یحاسب بہ العبد، بندے کو سب تو پہلے جدا حساب لینا ہے وہ نماز ہے۔ سارے بولو کیڑی عبادت ہے؟ نماز۔ سینکڑے بار اللہ نے قرآن پاک اندر ذکر کیتا ہے، بے شمار مرتبہ رسول پاک نے حدیث پاک اندر ذکر کیتا ہے، مگر اسی مسلمانوں نے یہ دے اندر اتنا ہی زیادہ سستی دا مظاہرہ کیتا ہے۔ جتنا اے دا اہتمام ہونا چاہیے سی اتنا اہتمام نظر نہیں آ رہا۔ مارکیٹاں بے نمازاں نال بھریاں پیاں نے، بڑے بڑے ادارے بے نمازاں نال بھرے پے نے، تین ٹائم اللہ دی نعمتاں کھان والے، 4 5 ٹائم اللہ دی نعمتاں کھان والے، نمازاں تو دور، نمازاں تو چور۔ حضرات، نبی کریم علیہ السلام نے فرمایا چور تے اور بھی بہت زیادہ نے، مگر سب تو برا چور نماز دا چور ہے۔ حضرات، نماز اندر غفلت، نماز اندر کوتاہی انسان نو اللہ دی رحمت تو دور کر دین دیئے۔
तुसी माशाअल्लाह अकलमंद लोग बैठे हो, सियाने और दना लोग बैठे हो। एक मुलाजिम है ना, किसी दुकान का मुलाजिम नौकर, एक बार दो बार तीन बार मालिक दी नाफरमानी करे ना, मालिक कन तो फड़ के दुकान तो बाहर कढ़ देंदा है। चल बड़ा तू आकड़ खां, एडी आकड़ खानी कर रहा कर, तू नहीं मुलाजमत कर सकता, तू नहीं कम कर सकता। हजरात कोई शागिर्द उस्ताद दी दो तीन बार नाफरमानी कर देवे, वो उस्ताद दी नजरों च गिर जाता है, मुलाजिम मालिक दी नजरों च गिर जाता है। असी ते अल्लाह दा नमक दिन च कई कई वार खाने आ, अल्लाह दी नेमतां कई कई वार खाने आ, कितनियां नेमतां अल्लाह दी हंडाने आ। एहसास अल्लाह दी नेमत, आँख अल्लाह दी नेमत, जुबान अल्लाह दी नेमत, हाथ पैर अल्लाह दी नेमत, दिल दिमाग अल्लाह दी नेमत। यार असी कितनियां नेमतां अल्लाह दी इस्तेमाल करने आ, फिर अल्लाह दी बंदगी तो दूर, अल्लाह दी इबादत तो दूर। हजरात तुसी माशाअल्लाह नमाजी हो, जुमा एहतमाम नाल पढ़ दो, अल्लाह तुहाडी तशरीफ आवरी कबूल फरमाए, अल्लाह एवें जनता अंदर भी इकट्ठियां फरमाए। ये पैगाम तुहानू सुनाने का मतलब क्या है कि तुसी मेरा पैगाम आगे पहुँचाओ, तुसी इस पैगाम को अपने घर अंदर सुनाओ, इस पैगाम को अपने माशरे अंदर सुनाओ, इस पैगाम को अपनी सोसाइटी अंदर सुनाओ, अपने यार दोस्त अंदर मेरा पैगाम पहुँचाओ और दसो असी दुनिया ते किसी मकसद वास्ते आए हैं। अल्लाह ने फजूल नहीं पैदा किया, अल्लाह ने ते कायनात दी कोई शय भी फजूल पैदा नहीं फरमाई, हर चीज़ नू बनाने का कोई ना कोई मकसद है। अल्लाह अकबर कबीरा। जेड़ा नमाज नहीं ना पढ़दा, वीरो मेरे बहनों सुनो, जेड़ा नमाज नहीं पढ़दा वो अल्लाह दी नाफरमानी करदा है, रसूल दी नाफरमानी करदा है। जेड़ा नमाज पढ़दा है वो अल्लाह नाल भी प्यार करदा है, नबी पाक नाल भी प्यार करदा है। नमाजी ते अल्लाह राजी, बेनमाज ते अल्लाह नाराज है। और याद रखो जिन्ना बस्तियां ते अल्लाह नाराज होया, अल्लाह ने वो बस्तियां तबाहो बर्बाद कर छड़ियां। जिन्ना कौमां ते अल्लाह नाराज होया, अल्लाह ने वो कौमां तबाहो बर्बाद कर छड़ियां। जिन्ना इलाके ते अल्लाह नाराज हो गया, वो इलाके अल्लाह ने तबाहो बर्बाद और नेस्तो नबूद कर दिते। अल्लाह मेरी तौबा, अल्लाह मेरी तौबा। आओ नमाज का एहतमाम करो, अपनी औलादा नू नमाजी बनाओ, अपने अजीज़ो अकारब नू नमाजी बनाओ, अपने दोस्तों अहबाब नू नमाजी बनाओ। आप भी नमाज का एहतमाम करो। अल्लाह अकबर कबीरा। मेरी तेरी क्या हैसियत है, मेरी तेरी क्या वैल्यू है। इत्थे ते नबी दे घराने दा हाल सुन लो। माल के कायनात ने अपने प्यारे कुरान अंदर ऐलान फरमाया, वामुर अहलका बिस्सलाम, वामुर अहलका बिस्सलाम। ऐ मेरे लाडले पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम, ए मेरे प्यारे महबूब पैगंबर, ए मेरे सोने मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। सोने तेरा भी शान बड़ा है, तेरे खानदान का भी शान बड़ा है, तेरे अहले खाना का भी बड़ा शान है। अल्लाह अल्लाह अल्लाह, मैं जो इज्जत अता फरमाइया, मैं शान अता फरमाए, मैं मुकाम अता फरमाए। ए मेरे सोने कमली वाले, वामुर अहलका बिस्सलाम। ए नमाज तेरे घर नू भी माफ नहीं है, अपने अहले खाना नू, अपने घर वाले नू नमाज दा हुक्म दो, अपनी बीवियां नू नमाज दा हुक्म फरमाओ, अपनी बेटियां नू नमाज दा हुक्म फरमाओ, अपने नवासियां नवासियां नू नमाज दा हुक्म फरमाओ। अल्लाह अल्लाह अल्लाह, अपने खानदान दे लोगों नू नमाज दा हुक्म फरमाओ। मुसलमान नू नमाज नबी दे खानदान नू माफ नहीं, नबी दियां बीवियां नू नमाज माफ नहीं, नबी दी औलाद नू नमाज माफ नहीं, नबी दे रिश्तेदारां नू नमाज माफ नहीं। अल्लाह अल्लाह अल्लाह। और याद रखना, नमाज नू मामूली ना समझो, नमाज हल्का अमल ना समझो, ये नमाज बहुत बड़ा अमल है। अल्लाह अकबर कबीरा। असा बेटा नमाज नहीं पढ़ता टस तो मस नहीं होंगे, बेटी नमाज नहीं पढ़ती सानू परेशानी कोई नहीं। ना ना, नमाज ने ना हल्का ना समझया कर। अल्लाह अल्लाह अल्लाह। हजरात नमाज तो बीमार नू भी माफ नहीं है, नमाज सफर अंदर भी माफ नहीं है। हत्ता के गोलियां चल दियां, हुण जंग लगी होवे,
کافراں تے مسلماناں دی جنگ لگی ہوے، گولیاں تڑ تڑ کر دیاں ہون، تلواراں چمکدیاں ہون، دونوں پاسے اسلحہ لہرا رہا ہوے، نماز دا وقت آ جائے، نماز دی کیفیت تو اللہ نے بدلی ہے، اللہ اللہ اللہ، لیکن اللہ پاک نے نماز معاف نہیں فرمائی، نماز دی معافی کوئی نہیں۔ مسلمانوں پکے سچے نمازی بن جاؤ، اللہ اکبر کبیرہ۔ حضرات توجہ فرماؤ، جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں، میرے تیرے پاک نبی جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم دے سینے تے قرآن آیا، اقیم الصلاۃ وآتوا الزکات، نماز نو قائم کرو، زکات نو ادا کرو، اللہ اللہ۔ اور نماز ہے کیے، نماز اللہ نال ملاقات دا بہانہ ہے، نماز کیے نماز اللہ نال سرگوشی ہے، نماز کیے نماز اللہ پاک نال راز و نیازیاں گلاں کرن دا نام ہے، نماز کیے نماز اپنے مالک کریم نال پیار دیاں گلاں کرن دا نام ہے، نماز کیے نماز اللہ پاک دی بارگاہ دی حاضری دا نام ہے، نماز کیے نماز اللہ پاک دے سامنے چکن دا نام ہے، نماز کیے نماز اللہ پاک نال محبت دا نام ہے۔ او یارو جے نال پیار ہوے او دے نال گلاں کرن نو جی کردا ہے، او دے نال ملاقاتاں نو جی کردا ہے، جے اللہ پاک نال سچا پیار ہے، جے اللہ دی ذات نال سچیاں محبتاں نے، جے اللہ دی ذات نال سچا پیار ہے نا، پھر لمبے سجدے کر کے اللہ نال ملاقات کریا کرو، لمبے رکوع کر کے اللہ پاک نال پیار دیاں گلاں کریا کرو۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کدے بیٹھے طبیعت بے قرار ہو جاندی، طبیعت پریشان ہو جاندی، آپ سرکار فرمایا کر دے، اے میرے بلال چل کے اذان کہہ، نماز پڑھیے، نماز پڑھیا دل میں سکون ملتا ہے۔ قرۃ عینی فی الصلاۃ، قرۃ عینی فی الصلاۃ، اللہ اللہ اللہ۔ آپ نے فرمایا نماز میری اکھیاں دی ٹھنڈک ہے، نماز میرے دل دا چین ہے، نماز میری اکھیاں دی ٹھنڈک، نماز میرے دل دا چین، اللہ اللہ اللہ۔ اے میرے مسلمان ویرو، اے میرے مسلمان بھائیو، اے میری مسلمان بہنوں، میرے تیرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا مروا اولادکم بالصلاۃ وہم ابناء سبع سنین۔ آپ نے فرمایا اے میری امت دے لوگو، اے میری امت دے مردوں، میری امت دے عورتوں، اللہ اللہ اللہ، اپنی اولاداں نو نماز دا حکم دیا کرو۔ جدو 7 سالاں دے ہو جان، بیٹی 7 سالاں دی ہو جائے، بیٹا 7 سال دا ہو جائے، نماز دا حکم دیا کرو۔ اور آپ نے فرمایا جے بیٹی بیٹا 10 سالاں دا ہو کے نماز نہ پڑھے، وَاضْرِبُوهُمْ عَلَيْهَا، بچی بچہ 10 سالاں دا ہو کے نماز نہ پڑھے، پھر مار کے بھی نماز پڑھانی پوے تے پڑھایا کرو۔ کون نبی کہہ رہے ہیں؟ میرے پاک نبی مدینے دیاں گلیاں چ گزر دے، اللہ دی قسمیں معصوم بچے کھیل دے ہوندے، انج رخساراں تے ہاتھ رکھ کے نبی پاک پیار کر دے، بچیاں نو سلام کہندے، کدے شرم محسوس نہیں سی کیتی۔ ایک کل دے بال نے، میں 1.25 لاکھ نبیاں دا امام ہاں، میں پوری کائنات دا سردار ہاں، میں بالا نو سلام کہاں؟ نہیں، کدے ہچکچاہٹ محسوس نہیں کیتی۔ آپ سرکار بچیاں نو بھی سلام کہہ کے گزر دے، انج بچیاں دے رخساراں تے ہاتھ رکھ لیندے، پیار کریا کر دے۔ ایک صحابی کہندا میں چھوٹا جا ہوں سا گلی چ کھیل رہا سا، نبی پاک میرے کولو گزرے، آپ نے میرے رخساراں تے انج کر کے ہاتھ رکھ کے پیار کیتا ہے۔ اللہ اللہ اللہ، 14-15 سال ہو گئے نے اس گل نو، اج بھی نبی پاک دے ہتھاں دی خوشبو محسوس کر رہے ہیں۔ نبی پاک نے میرے رخساراں تے ہاتھ رکھے سننا، اج بھی مینوں نبی پاک دے ہتھاں دی خوشبو آ رہی ہے، اج بھی نبی پاک دے ہتھاں دی خوشبوواں آ رہی نے۔ اللہ اللہ اللہ۔ حضرات بچیاں نال پیار کرن والا نبی، بچیاں نال شفقتاں کرن والے نبی، آپ نے فرمایا لیس منا من لم
یرحم صغیرنا ومن لم یوقر کبیرنا. آپ نے فرمایا وہ میرے نال دا ہی نہیں, وہ میرے طریقے تے نہیں, وہ میرے منہج تے نہیں, وہ میری لہن تے ہی نہیں. جڑا چھوٹیاں نال شفقت نہیں کردا, وڈیاں دا ادب تے احترام نہیں کردا, وہ میرے نال دا ہی نہیں. اتنا نبی پاک نے تربیت فرمائی کہ بچیاں نال شفقت دا معاملہ کرنا ہے. لیکن جدو نماز دا مسئلہ آیا ہے, نماز دی واری آئی, آپ نے فرمایا وَضْرِبُوهُمْ عَلَيْهَا. بچی بچہ 10 سالاں دا ہو کے نماز نہ پڑھے, انہوں ماریا کرو, انہاں دے برتن جدا کر دیو, انہاں دے بسترے جدا کر دیو, نفرت دا مظاہرہ کرو تاکہ بچے نو احساس ہو جائے میری امی نفرت کر دی ہے, میرا ابو نفرت کر رہا ہے, میرا جرم کی ہے کہ میں نماز نہیں پڑھدا, میرا جرم کی ہے کہ میں نماز جو نہیں پڑھدا, نماز نہیں پڑھدا. حضرات ان گل دھیان نال سننے والی, میرے پاک نبی جناب محمد رسول اللہ جی دیاں شاناں اللہ نے بنائیاں. وما ارسلناک الا رحمۃ للعالمین. جس نبی نو اللہ پاک نے رحمت عالم بنایا, اس نبی دا فرمان سن لو. رحمت للعالمین دے باوجود آپ نے فرمایا جڑے لوگ نماز اذان نہ سن کے نماز پڑھن واسطے نہیں آندے, توجہ نہ سننا لفظ نبی پاک دے, جڑے لوگ اذان نہ سن کے نماز پڑھن واسطے نہیں آندے, میرا جی کردا ہے اپنے مصلے تے کسے ہور نو کھڑیاں کر دیواں تے جا کے انہاں دے گھراں نو اگ لا دیاں جڑے نماز پڑھن واسطے نہیں آندے, جڑے جماعت نال شامل ہونے واسطے نہیں آندے. حضرات گرامی کون کہہ رہا ہے؟ رحمت للعالمین آقا فرما رہے ہیں. اللہ اتنی رحمت والا نبی, شفقت والا نبی, پیار والا نبی. نماز دی واری آئی, فرمایا جڑے اذاناں سن کے بھی گھر بیٹھے نے نہیں نماز پڑھن واسطے آندے, میرا دل کر دے انہاں گھراں چ لکڑاں سٹ کے اگ لا دیاں. پھر خیال آندا ہے بڈھے بھی ہون گے گھر اندر, بیبیاں گھر اندر, معصوم بچے گھر اندر, کوئی بیمار بندہ گھر اندر. اللہ اللہ اللہ. حضرات ہو رحمت عالم نبی سجدے پے نے بیت اللہ دے سین اندر, توجہ بیت اللہ دے سین اندر سجدے پہنے. عقبہ بن ابی محیط نامی کافر نے ایک اونٹ دی گندی بدبودار اوجری لے آ کے میرے پاک نبی دی گردن تے رکھ دیتی ہے, آپ دے سر مبارک تے رکھ دیتی ہے. آپ نے سر اٹھا کے بددعا نہیں کی تھی. اللہ اللہ اللہ. طیف اندر نبی پاک پیغام لے کے گئے, طیف والے نہ ماریا میرے پاک نبی نو, آپ دے جسم دے انگ انگ چو خون رسن لگ پیا ہے, انہیں پتھر برسائے نبی پاک دے جسم تے. اللہ اللہ اللہ. وما ارسلناک الا رحمۃ للعالمین. او میرا سونا رحمت عالم نبی اور رحمت للعالمین نبی. اللہ اللہ اللہ. طائف والے نے پتھر مارے, خون نکل کے نالین اندر آپ دے جوڑے اندر جم گیا ہے. اللہ اللہ اللہ. ساتھی کہہ رہے ہیں سونے بددعا کر دو, اللہ انہاں دا خانہ خراب کر دے وے, اللہ انہاں دا بیڑا غرق کر دے وے. آپ نے فرمایا نا بددعا دی گل نہ کر, میں انہاں واسطے دعا کراں گا, اے نہیں تے انہاں دی آن والی نسل ضرور کلمہ پڑھے گی. اے نہیں کلمہ پڑھ دے, انہاں دی آن والی نسل ضرور کلمہ پڑھے گی. اللہ اللہ اللہ. محمد دیاں کی تعریفاں سناواں, محمد دیاں کی تعریفاں سناواں, محمد دیاں کی تعریفاں سناواں, او دی پیاری سیرت تو قربان جاواں, او دی کالی کملی تو قربان جاواں. مکے دے ظالم ظلم سی کمان دے, مکے دے کافر ظلم سی کمان دے, آقا دیاں راواں چکلڈے بچھان دے, اونا لئی بھی رو رو کے منگیاں دعاواں, اونا لئی بھی سونے نے منگیاں دعاواں, اونا لئی بھی آقا نے منگیاں دعاواں. محمد دیاں کی تعریفاں سناواں, آقا دے روزے تے رحمت برس دی, دیدار او دے لوں دنیا تر
तरसदी ओदे कदमां दी मिट्टी मैं सुरमा बनावा ओदे कदमां दी मिट्टी मैं सुरमा बनावा ओदे कदमां दी मिट्टी मैं सुरमा बनावा मोहम्मद दियां की तारीफां सुनावा। अल्लाह अकबर कबीरा। हजरात में अर्ज कर रहा मेरा नबी रहमत आलम नबी है, लेकिन नमाज दी वारी आई आपने फरमाया मार के पढ़ानी पवे पढ़ाया करो, रहमत आलम नबी है। अल्लाह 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 मेरे पाक नबी सल्लल्लाहु हल्का न समझो, नमाज में इतना मामूली न समझो, नमाज में इतना आम न समझो। नमाज बहुत बड़ा अमल है, नमाज बहुत बड़ा अमल है। अल्लाह अकबर कबीरा। अज दिया मुसलमाना तेरी बीवी टाइम नाल कपड़े ना धोवे तू लड़ाई करना है, तेरी बीवी टाइम नाल नाश्ता ना बनाए तू लड़ाई करना है, तेरी बेटी तेरा जूता पालिश ना करे तू लड़न तक जाना है। अल्लाह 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 तेरा जूता साफ ना होवे तू लड़े, तेनू रोटी टाइम नाल ना मिले तू लड़े, तेनू नाश्ता टाइम नाल ना मिले तू लड़े, तेरे कपड़े टाइम नाल धोए ना जावन तू लड़े, बेटा टाइम नाल दुकान ना खोले तू लड़ना है। अल्लाह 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 सारे कम्मां नाल लड़ना है। कदे नमाज दी वारी भी लड़िया कर, कदे अल्लाह दी नमाज दी वकालत भी करिया कर, कदे अल्लाह दी नमाज के मामले अंदर भी बोलिया कर, कदे नमाज के मामले अंदर भी गर्मी वखाया कर। अल्लाह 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 माल के किबरिया दा कुरान मुहब्बत नाल सुन लो। अल्लाह अकबर कबीरा। हजरात में कर रहे सन मेरे पाक नबी जनाबे मोहम्मद सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम आपने फरमाया वामुर अहलका बिस्सलात वामुर अहलका बिस्सलात। अल्लाह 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 नमाज के मामले अंदर आपने फरमाया वामुर अहलका बिस्सलात। अपने घर वाले नमाज की तलकीन करो, अपने घर वाले नमाज का हुक्म दो। अल्लाह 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 मैं सलाम करना उन्होंने खानदाना जिन्हों के छोटे बड़े सब नमाजी ने, मैं सलाम करना उन्होंने घराणिया जिन्हों के छोटे बड़े अफराद सब नमाजी, बेटियां बेटे नमाजी ने। अल्लाह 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 अगर घर वाले नमाजी ने शुक्र करो, जे बेनमाज ने फिक्र करो, जे घर वाले बेनमाज ने बोलो फिक्र करो फिक्र करो, जे घर वाले बेनमाज ने फिक्र करो, नमाजी ने अल्लाह का शुक्रिया अदा करो। अल्लाह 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 जनाब उमर अब्दुल्ला बिन उमर फरमाते ने अल्लज़ी यफूतुहु सलातल असर कअन्नमा वुतिर अहलुहु व मालुहु। जनाब अब्दुल्ला बिन उमर फरमाते ने नबी पाक ने फरमाया जिदी असर दी नमाज जाया हो गई समझ लो ओदा ते कारोबार ही लुटिया गया,
کانما بتر اہلہ و مالہ، او دا گھر لٹیا گیا، او دا مال لٹیا گیا، او دے پلے ککھ نہیں رہا، جدی اثر دی نماز ضائع ہو گئی۔ نہ معمولی سمجھو نماز نو۔ آئیے سنیے ذرا، مالک کائنات نے بے نمازاں دا انجام بھی بیان کیتا ہے، کیونکہ اللہ نو نمازیاں نال پیار، نبی نو نمازیاں نال پیار، ولیاں نو نمازیاں نال پیار۔ اللہ اللہ، بے نماز تو اللہ نو نفرت ہے، بے نماز تو رسول پاک نو نفرت ہے، بے نماز تو اللہ دے سچے ولیاں نو نفرت ہے۔ ہن تے اج کئی بابے بڑے تے نماز نہیں پڑھ دے، کئی پیر پھڑے گئے، میڈیا نے پھڑے، ظالماں نو نماز دا ایک لفظ نہیں آندا، کلمہ تک نہیں آندا، او کی ہوندا کلمہ کی ہوندا؟ بڑے پیر پھر دے نے، بدبختاں نو نماز دا لفظ نہیں آندا، کلمہ تک نہیں آندا۔ اللہ اکبر کبیرہ، نمازی نال اللہ نو پیارے، نبی پاک نو پیار، اولیاء نو پیار۔ بے نماز تو اللہ نو نفرت ہے، بے نماز تو اللہ نو نفرت ہے۔ تاکہ اللہ پاک دا قرآن اعلان کردہ ہے، اللہ پاک نے فرمایا فَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ اضاعوا الصلاة واتبعوا الشہوات فسوف یلقون غیا۔ ایک گل میری اس کا ترجمہ سنن تو پہلے یاد کر لو، جیڑا بندہ نمازی ہے نا، دنیا تے رنگ دا کالا بھی ہویا، قیامت نو دا چہرہ چند نالوں زیادہ چمکدار ہوئے گا۔ جیڑا بندہ نمازی ہے، 5 ٹائم دا نمازی ہے نا، او دنیا تے رنگ دا کالا بھی ہوئے گا۔ اللہ اللہ، مرد ہوئے عورت ہوئے، اللہ قیامت نو دا چہرہ نور و نور کر دے گا۔ اور جیڑا بے نماز بے دین ہے، اللہ میری توبہ، اللہ میری توبہ، دنیا تے گولڈن سیور گا رنگ ہے، دنیا تے او دا سونا رنگ ہے، لیکن نماز نہیں پڑھ دی، نماز نہیں پڑھ دا، قیامت والا دیاڑا ہوئے گا، یہ دے چہرے تے نحوست برستی ہوئے گی، لعنت برستی ہوئے گی، کیونکہ نماز نہیں پڑھی۔ اللہ اللہ اللہ، مسلمانوں نمازوں کے لیے تیار ہو جاؤ، مسلمانوں نمازوں کے لیے تیار ہو جاؤ، قیامت آنے والی ہے، قیامت آنے والی ہے، ذرا ہوشیار ہو جاؤ، مسلمانوں نمازوں کے لیے تیار ہو جاؤ۔ حضرات گرامی، اللہ دا قرآن سنا رہے آساں، فَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ اضاعوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا۔ فرمایا کچھ لوگ دنیا تو گئے، پیچھے نسل کنج دی چھڑ گئے، بے نماز، پچھلے نے نماز ہی ضائع کر دیتی، بے نماز ہو گئے۔ ابے دے ہوندے تے کدے پڑھ لیندے سن، ابے دے جان تو بعد او بھی گئیاں، بے نماز ہو گئے۔ حضرات توجہ فرمانا، توجہ فرمانا، اللہ اللہ، اضاعوا الصلاۃ، نمازاں ضائع کیتیاں، واتبعوا الشہوات، اپنے دل دیاں پیرویاں کرن لگ پے، اپنے دل دیاں خواہشاں دے پیچھے لگ گئے۔ فسوف یلقون غیا، ان قریب خی دی وادی اندر داخل کیتے جان گے۔ پتوں کی والو اردا گرد تو آن والے ہو، او وادی خی کی دا نام ہے، جہنم دے نیچے تالاب، توجہ، جہنم دے نیچے تالاب، اس تالاب اندر، اس تالاب اندر جہنمیاں دا خون، جہنمیاں دا ریشہ، جہنمیاں دی رات ریشہ، جہنمیاں دا لہو، جہنمیاں دی پیپ او دے اندر جمع ہو رہی ہے، بدبو بھی آ رہی ہے تے ابالے بھی کھا رہی ہے، گرم بھی ہے تے بدبودار بھی ہے۔ جہنمیاں دے جسم تو نکلن والا گند، جہنمیاں دوزخیاں تے نکلن والا گند، اللہ میری توبہ، اللہ میری توبہ، اے نیچے جمع ہو رہا ہے۔ حضرات توجہ فرماؤ ذرا، او جیڑا تالاب بدبودار بھی ہے تے ابالے بھی کھا
کھا رہا ہے او دے اندر اللہ پاک نے بے نمازاں نو سٹنا ہے، الٹیاں کر کے بے نماز سٹے جان گے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا۔ ہن سن لو قرآن لوگو، کتنا خوفناک معاملہ ہے، کتنا خطرناک معاملہ ہے۔ آسان نماز نو معمولی سمجھے آئے، بیٹی پڑھ دیئے ٹھیک نہیں پڑھ دی کوئی عرض نہیں، آپے پڑھ لے گی، بیٹا پڑھ دائے ٹھیک نہیں پڑھ دا کوئی عرض نہیں، نا تیرا کوئی عرض نہیں، چلو آپے ہی پڑھ لے گا۔ انہا چیزاں نے تیری اولاد دا بیڑا خر کر دینا ہے، انہا چیزاں نے تیرا ستیاناس کر دینا ہے۔ اللہ اللہ اللہ، آج لوگوں نمازی بن جاؤ، اولاداں نمازی بنا لو۔ آج دے خطبہ جمعۃ المبارک اندر 9 دسمبر 22 دے خطبہ جمعۃ المبارک اندر آج فکر لے کے جانی ہے، غور لے کے جانے، تفکر لے کے جانے، میرے گھر دا کیڑا فرد ہے جڑا نماز نہیں پڑھدا، شاید میرے گھر اندر او دی وجہ تو نحوست ہے، شاید او دی وجہ تو میرے گھر اندر بے برکتی ہے۔ آج اندازہ لگا کے جانے اور آج تو کوشش شروع کر دیو کہ جیڑا بیٹی بیٹا نماز نہیں پڑھدا او دے نال نفرت دا اظہار کرنے، انہوں نمازی بنان دی سر توڑ کوشش کرنی۔ کرو گے کوشش؟ بولو بولو۔ جڑے نہیں پڑھ دے نمازی، نماز نہیں پڑھ دے نمازی بنانے، کہو انشاءاللہ۔ اللہ اکبر کبیرہ۔ آپ کو لو پوچھیا گیا اللہ دے رسول ایتھے ایک دو پنڈا دی عوام کٹھی ہو جائے بندہ لبیا نہیں لبدا، تے جتھے پوری کائنات ہوئے گی، امریکہ، افریقہ، جاپان، افغانستان، ایران، پاکستان، ہندوستان، ساری دنیا تے سونے ہو، یہودی بھی ہونگے، عیسائی بھی ہونگے، سکھ بھی ہونگے، ہندو ہونگے، بت مت ہونگے، تے تسی اپنے امتیاں دی سفارش کرنی ہے، تسی اپنی امت دی پہچان کیسے فرماؤ گے؟ اللہ دے محبوب جی تسی اپنی امت دی پہچان کیسے فرماؤ گے؟ آپ نے فرمایا گھوڑیاں دیاں لینا لگیاں ہون، کوئی پورے رنگ دے، کوئی کالے رنگ دے، کوئی کسے رنگ دے، اور اونا دے اندر کوئی سفید پیراں والے، سفید سراں والے، کیا دوروں نمایاں نہیں ہوندے؟ جی جی یا رسول اللہ بالکل دوروں نمایاں ہو جاندے۔ آپ نے فرمایا غرم محجلین بآثار الوضو، میری امت دی پہچان ہوئے گی جتھے جتھے وضو دا پانی لگیا ہوئے گا اللہ ہوتے ہوتے نور پیدا فرمائے گا، میری امت دور تو پہچانی جائے گی۔ او آمنہ دلال دا امتی کھڑا ہے، او آمنہ دلال دا امتی کھڑا ہے۔ اللہ اللہ اللہ، آپ نے فرمایا میری امتی، میرا امتی نمازی ہوئے گا، میرا امتی نمازی ہوئے گا تے نمازیاں دے چہرے چمک دے ہون گے، نمازیاں دے ہاتھ چمک دے ہون گے، نمازیاں دے پیر چمک دے ہون گے۔ اللہ اللہ اللہ، اس بات میں کہنا چاہنا ہر دم خوف خدا تھی ڈریے، نال خوشی دے مسجد وڑیے، سستی وچ نماز نہ کریے، آجا مسجد نو گل پین گے پھلان دے ہار، آجا مسجد نو ہے مسجد بڑی بہار، آجا مسجد نو تینو شرم ذرا نہ آئی، کیوں تو دلوں نماز پرائی، کر کے دل دی خوب صفائی، آجا مسجد نو گل پین گے پھلان دے ہار، آجا مسجد نو ہے مسجد بڑی بہار، آجا مسجد نو۔ اللہ اللہ اللہ، تینو نیند بڑی پیاری، سو ساری عمر گزاری، کر تو نیک عمل ایک واری، آجا مسجد نو گل پین گے پھلان دے ہار، آجا مسجد نو ہے مسجد بڑی بہار، آجا مسجد نو۔ بے دنیا کوئی دم دا ویلا، انو صدا دا کرنا سمجھی، ایتے صدا بیٹھیا نہیں ہو رہنا، اے دنیا کوئی دم دا ویلا، اے دنیا کوئی دم دا ویلا، ایک دن پھڑیا جائیں اکیلا، اے پھر ہاتھ نہیں آنا ویلا، آجا مسجد نو
گل پینگے پھلاں دے ہار آ جا مسجد نو او بے نمازا چھڑ مغروری جڑا نماز نہیں پڑھدا مغرور آکڑ دا رب دے سامنے بے نمازا چھڑ مغروری پڑھ نماز ہمیش ضروری مل سی عملاں دی مزدوری آ جا مسجد نو گل پینگے پھلاں دے ہار آ جا مسجد نو اللہ واللہ اللہ منہ تھی مسلمان کہاوے مسجد والنا پھیرا پاوے منہ مسلمان کہاوے مسجد والنا پھیرا پاوے پڑھن نماز کدی نہ آوے آ جا مسجد نو گل پینگے پھلاں دے ہار آ جا مسجد نو کام شریعت والے کریے کام شریعت والے کریے کام شریعت والے کریے دامن پاک نبی دا پھڑیے کام شریعت والے کریے دامن پاک نبی دا پھڑیے پندے وقت نمازاں پڑھیے آ جا مسجد نو گل پینگے پھلاں دے ہار آ جا مسجد نو ویخ مسجد کتنی بہار آ جا مسجد نو جیڑے پڑھن نمازاں آون رب تو اچھے مرتبے پاون ایک دن جنتاں دے وچ جاون آ جا مسجد نو گل پینگے پھلاں دے ہار آ جا مسجد نو اللہ واللہ اللہ حضرات میرے پاک نبی نو نماز نال کنا پیار سی جدو آقا دنیا تو جان لگے تو جو آقا دنیا تو جان لگے نے اللہ واللہ اللہ میرے پاک نبی دی زندگی دے آخری ایام نے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم بڑے بیمار آپ نے فرمایا علی جی اے میرے فضل بن عباس آؤ مینو کندیاں دا سہارا دیو موڈیاں دا سہارا دیو میں مسجد اندر جانا چاہ رہا آپ کو لٹریا نہیں جاندہ او پتو کی والو ارد گرد وان والو انج نبی پاک نے حضرت علی تے فضل بن عباس دے کندیاں دا سہارا لے آئے آپ کو لو پیر اٹھائے نہیں جاندے پیر زمین تے کسیڑ دے آ رہے نے پیر زمین تے لکیراں بنا دے آ رہے نے پیر زمین تے کسیڑ دے آ رہے نے لیکن آپ نے مسجد اندر آن دا کتنا شوق ہے آپ نے نماز پڑھ نماز تے آن دا کتنا شوق اللہ واللہ اللہ حضرات گرامی ذرا توجہ کرنا آج دا مسلمان بھی عجیب مسلمان ہے آج دا مسلمان بھی نماز دا کو جی طبیعت بڑی خراب ہے پاڑا لگتا ہے مسیطے نہیں آیا جاندہ مسجد نہیں آ سکتا سردی بڑی ہے تے برف باری ویکھن واسطے مری ٹر جائے گا مری جان لگے ہیں ظالم نو پاڑا نہیں لگدا پمیں مری اندر موت رقص کر رہی ہوئے اوتھے پمیں برف باری نال بندے مر رہے ہون کہندا جی برباری دا نظارہ ویکھنا ہے برباری دا مندر ویکھنا ہے برباری ویکھن واسطے مری تے نران کغان ٹر جاندا ہے اللہ واللہ اللہ کر دے نال مسجد نماز پڑھن واسطے نہیں آندا آجو لوگو نمازی بن جاؤ اللہ دا قرآن سن لو اللہ دا قرآن سن لو اللہ واللہ اللہ اللہ قیامت والے دن بلائے گا جہنمیہ جنتیاں دی ملاقات آخری گل جہنمیہ تے جنتیاں دی ملاقات کرائے گا جنتی پہچان لین گے تو میرا ماما سر رہا ہے اور تو میرا چاچا سر رہا ہے اور میرے محلے دار سر رہا ہے اور ساڈا چیئرمین سر رہا ہے اور ساڈا ایم پی اے سر رہا ہے جہنمی پہچان لین گے جنتی پہچان لین گے تے پہچان کی آوازاں دین گے دوستیاں نو ما سلککم فی سقر ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین لم نک من المصلین اللہ واللہ اللہ جنتی پوچھن گے دوستیاں نو او ظالمو تانو کی بن گیا آپ ایکو شہر دے رہن والے ایکو محلے دے رہن والے ایکو برادری نال تعلق ایکو مارکیٹ اندر کاروبار کرن والے اسی تے جنت موجاں پہ کرنے یا تانو کی بن گیا تسی دوزخ اندر پہ سڑ دیو دوست کی کہن گے لم نک من المصلین
मुसल्लीन लम नकु मिनल मुसल्लीन लम नकु मिनल मुसल्लीन। असी नमाज नहीं सा पढ़दे, तुसी नमाज पढ़दे सो जन्नत आ गए। असी बेनमाज सा जहन्नम ठिकाना बन गया है, जहन्नम दा बालन बन गया। अल्लाह मेरी तौबा, अल्लाह मेरी तौबा। हजरात अज वेला नमाजी बन जाओ, अज टाइम नमाजी बन जाओ। अपनी औलादां नमाजी बना लो, मेरी बहनों अपने शोहरों नमाजी बना लो, अपने भरावां नमाजी बना लो, और वीरों अपनी भैनों नमाजी बना लो, अपनी बेटियां बेटे नमाजी बना लो, बीवी अपने खानदान नमाजी बना लो, खानदो अपनी बीवी नमाजी बना लो। अल्लाह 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 क़यामत नूं अल्लाह चेहरे दा नूर पैदा फरमाएगा, जान कन्नन दी अल्लाह सानियां पैदा फरमाएगा, बड़ी सौखी जान निकलेगी। अल्लाह कब्र अंदर फुल्लां दी खुशबू अता फरमाएगा। अल्लाह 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 जदों नमाजी बंदा कब्र च जाएगा, इहदे सामने असर दा टाइम लियांदा जाएगा। फरिश्ते सवाल करनगे, उठ बेली अमर रब्बो कमन नबियो कमा दीनों का। अल्लाह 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 ए पता की कहेगा, दाऊनी उसल्ली दाऊनी उसल्ली। पीछे हो जाओ फरिश्ते, मैनू असर दी नमाज पढ़ लैण दो। एडा पक्का नमाजी एक कब्र अंदर पिया भी नमाज नमाज की थी जाता है। पीछे हो जाओ, मैनू असर दी नमाज पढ़ लैन दो। अल्लाह सुन के राजी हो जाएगा। अल्लाह कहेगा, इहदी कब्र अंदर जन्नत दा बिसरा लाओ, इनू जन्नत दी वर्दी पहनाओ, इहदी कब्र अंदर जन्नत दा दरवाजा खोल दो, ताकि क़यामत तक इहदी कब्र जन्नत दा बगीचा बन जाए। हजरात नमाजी नाल सलूक होएगा। बेनमाज दी कब्र अग दा तंदूर बना दी जाएगी। बेनमाज दी कब्र अंदर सप ते बिच्छू छोड़े जाएंगे। बेनमाज दी कब्र हनेर कोठड़ी बनाई जाएगी। अल्लाह मेरी तौबा, अल्लाह मेरी तौबा। मैं तवक्को रखना इंशाअल्लाह आज का खुतबा सुनकर हम अपने घरों की सफाई करेंगे, अपने घरों का ख्याल करेंगे। जो नमाज नहीं पढ़ते इंशाअल्लाह उनको नमाजी बनाएंगे। वादा करो, फिर वादा करो, कोशिश करोगे इंशाअल्लाह। ए वाजो तबलीग सिर्फ मौलवी इमाम खतीब का ही काम नहीं है, नबी पाक दा हर उम्मती मुबल्लिग है। बल्लिगू अन्नी वलौ आया, हजूर ने फरमाया मेरा एक फरमान भी तुहाडे तक पहुंच जाए उन्होंने अगे पहुंचा दो। अल्लाह की दुआ, अल्लाह की बारगाह अंदर दुआए अल्लाह नेक अमल करने की तौफीक अता फरमाए। अल्लाह सानू साडी औलादां नू, साडे खानदानां नू, साडे अजीज़ो अकारब नू अल्लाह 5 वक्त दा पक्का सच्चा रेगुलर मुस्तकिल बिला नागा नमाज पढ़ने वाला नमाजी बनाए। गर्मी सर्दी, हाँ बारिश हनेरी, हर मौके ते नमाज पढ़ने वाला बनाए। और अल्लाह नमाज की पाबंदी करने वाला, नमाज का एहतमाम करने वाला बनाए। मौला करीम मरकज़े ज़मज़म नू सुबह क़यामत तक आबाद व शाद रखे। सारिया मस्जिदां नू अल्लाह नमाजियां नाल आबाद रखे। और तुसी मस्जिद ज़मज़म की खिदमत कर दो। अल्लाह तुहाड़ियां नस्लां फसलां अंदर, रोज़ियां कारोबार अंदर ढेर बरकतां अता फरमाए। व आखिरु दावाया